اللہ دی قسم اٹھا کے کہنا وا تواڈے اطمینان واسطے ایک قرآن سر تے رکھ کے منبر تے کھڑا ہو کے اللہ دی قسم ہے کسے بابے دی قبر تے مجاور بن کے بہنا تے کجا کسے نبی دی قبر تے بھی مجاور بن کے بہنا جائز کوئی نہیں. بابے دی نبوت تے ثابت نہیں, بابے دی ولایت بھی ثابت. کوئی کہہ سکتا ہے گارنٹی نال کہ میں جنتی ہوں؟ اوہ نبیاں تو بعد تے کسے بندے دی ولایت بھی ثابت. ایڈی وڈی گارنٹی تے دیتی جا ہی نہیں سکتی. اللہ پاک کہندے نے اللہ دے نبی جناب ابراہیم کہن لگے او میری قوم اے جڑے تواڈے نیک بزرگ نے تسی بڑے عجیب بندے ہو, تسی بڑے عقل دے ماڑے ہو, تسی انہاں دیاں قبراں تے انتم لخاکفون